الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون آمنت بالله صدق الله العلي العظيم. اللہ کریم و رحیم نے ارشاد فرمایا قد افلح المؤمنون، تحقیق مومن کامیاب ہو، الذین هم فی صلاتهم خاشعون، جڑے اپنی نمازاں دے وچ عاجزی انکساری کریں. پہلے نماز پڑھن دا حکم دیتا گیا، پھر نماز نو اچھے طریقے دے نال ادا کرنے دا حکم دیتا. ایک صرف عادت بنا لینا کہ میں نماز پڑھی ہے، رکوع سجود کر لینا، تے ایک اس نو اچھے طریقے دے نال ادا کر، او دے وچ بہت سارا فرق ہے. نماز نو فرمایا گیا کہ ان مومن بندہ او اچھے طریقے دے نال ادا کردا ہے، کیوں؟ نماز دے نال او دی محبت، رب دے نال محبت ہے تے نماز دے نال محبت ہے. اس واسطے وہ جڑا اللہ دی بارگاہ وچ حاضر ہوندا ہے تو وہ سونے طریقے نال حاضری دیندا ہے، اچھے طریقے نال حاضری دیندا ہے. وہ دی توجہ، وہ دی رغبت اللہ کریم دی ذات وال ہوندی، وہ دے سارے اعضاء انہاں دی توجہ اللہ کریم وال ہوندی ہے، حتیٰ کہ دل دی توجہ بھی اللہ وال ہوندی ہے، تا او دی نماز صحیح ہوندی ہے، او دی فکر، او دی سوچ اللہ وال راغب ہوندی ہے کہ میں اے نماز اللہ دی بارگاہ وچ قبول کرا لوں، منظور کرا لوں، پتہ نہیں ہور نماز پڑھنے دا ویلا مل سی یا کوئی نہ مل سی. اس واسطے اے میری نماز قبول ہو جاوے، منظور ہو جاوے. اللہ دے محبوب نے اے دی مثال بیان کیتی ہے کہ جیڑا بندہ عاجزی دے نال اللہ دی بارگاہ وچ حاضری دیندا ہے، او دی نماز اللہ دے حضور دے وچ حاضر کیتی جاندی ہے کہ ایک ٹرے ہے، او دے وچ ریشمی لباس ہے، ریشمی کپڑا ہے، او دے وچ خوشبوئاں لائیاں گئیاں ہیں، تے او دے وچ او دی نماز رکھی گئی ہے، تے پھر او اللہ دے حضور دے وچ حاضر کیتی جاندی. یہ ہے انسان نے اللہ دی بارگاہ وچ حاضری دیتی ہے اچھے طریقے نال، سونے طریقے نال، تے او دی نماز جیڑی ہے اللہ دے فرشتے وہ اللہ دی بارگاہ وچ پیش کریں دیں تو سونے طریقے نال کریں دیں. دوسرا انسان جس نے صرف نماز دی عادت بنائی ہے، میں رکوع کرنا، سجود کرنا، او دی مثال اللہ دے محبوب نے فرمائی ہے کہ او دی نماز ایک ٹاٹ ہے، بوریا ہے، تے او بوریے وچ او دی نماز نو لپیٹ دیتا جاندا ہے، تے او ٹاٹ او دے منہ دے تے مار دیتا جاندا کہ دی ضرورت نہیں.
وقت بھی تو لایا، کم بھی تو کیتا، تے او دا فائدہ کوئی نہیں، او دا نتیجہ کوئی نہیں، یعنی وہ اللہ دی بارگاہ وچ نا منظور ہونا۔ جس سے قیام کیتا جاوے وہ صحیح طور تے انسان قیام کرے، جس لے رکوع کرے تو صحیح طور تے رکوع کرے، جس لے سجود کرے تو صحیح طور تے سجود۔ فرمایا وہ نماز منافق دی نماز ہے، تے او نماز انہیں پڑھدا ہے جی میں مرغ دانے دتے ٹھونگا مریندا ہے، یعنی ٹھونگ ایک ماری ہے تو اسے ویلے دو ہی ٹھونگ ماری، تو سر سجدے تو چکیا ہے تو اسے ویلے دعا سجدہ کر دیا، پتا سیدھا نہیں ہو رہا۔ تو یہ فرق ہے عاجزی دے نال نماز پڑھن دا تے بے رغبتی نال بے توجہی نال نماز پڑھن دا۔ اللہ تعالیٰ آسان صحیح طور پہ نماز کی ادائیگی کی توفیق عطا فرمائے۔ الصلاة والسلام وعلى آلہ وأصحابہ۔